خلاق کائنات نے فرمایا محمد اللہ کے رسول ہیں، والذین معہو او لوگ جڑے محمد نال نال نے، معاد لفظ نے دو، ایک میم دوجا عین، میم تو مراد محمد، میم تو مراد محمد، عین تو مراد میں نبی دے چو یارہ دا نام لینے، اگر دل اجازت دے وے تو سبحان اللہ کہہ لوی حضرات، عین تو مراد میرے آقا دا پہلا یار ہوئے، نام حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ، میرے نبی دا دوجا یار ہوئے، نام حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ، عین تو مراد میرے آقا دا تیجا یار ہوئے، نام عثمان غنی رضی اللہ تعالی عنہ، عین تو مراد میرے نبی دا چوتھا یار ہوئے، نام علی المرتضیٰ ہوئے، حلی عطا ہوئے، مشکل کشا ہوئے، اللہ دا قرآن کہہ رہے ہو لوگ جڑے نبی دے نال نال نے، اللہ دا قرآن کہہ رہے ہیں جڑا میرے نبی دے نال ہے او دا نام ابو بکر ہے، او دا نام عبداللہ ہے، جڑا میرے آقا دے نال ہے او دا نام عمر فاروق ہے، جڑے میرے آقا دے نال ہے اونا دا نام عثمان غنی ہے، جڑا میرے آقا دے نال ہے او دا نام مولا علی ہے۔ حضرات زیوکار والذین معہو اشداء علی الکفار، فرمایا کافرات سختی کر دینے، رحمہ